اللہ کامیاب کریسی تینوں۔ دعا دے۔ اللہ پاک یوٹیوب تے کامیاب کریسی۔ آمین، آمین۔ تے ایہدے چہرے تے مسکراہٹ نہیں آندی پئی، جیہڑا ہسنا سو تاں ہس لیسو۔ ہن میں تہانوں پتہ اگلی آ پئی ہے تے چھوڑنا کوئی نہیں۔ ساڈے پتریر صاحب نے شادی ہوئی، اللہ پاک انہاں نوں بچیاں نال آباد رکھے۔ آمین۔ السلام علیکم، میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں تاں سبسکرائب کرن، شیئر کرن، کمنٹ کرن تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے آں تہاڈے تک پہنچدی رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اج ساڈے چیلنج دا ہے 18واں دن۔ اج دوبارہ اسی ہاں دریا جہلم دے کنارے، دریا جہلم دے تیتریاں والے پتن تے، تحصیل نورپور خاص، ضلع خوشاب دے پتن تے ہاں جی، تیتری۔ تے آہ جی دریا ہے، ایہہ دیکھ سکدے ہو جی۔ تے اسی ہن چلے ہاں لغاری، اوتھے جانے آں، اج اک شادی تے جانا، تہانوں شادی the function دکھانے آں، دلہے شلہے نال ملانے آں۔ تے let's go, channel like, subscribe, share لازمی کرو۔ ہاں جی دیکھو، کشتی آ رہی نے جی، زبردست۔ اسی اس وقت موجود ہاں دریا جہلم تے، اسی دریا کراس کرنا ہے۔ کشتی ساڈے پچھے آ رہی جی۔ کشتی is coming. ٹوٹی پھوٹی انگلش ہے، معذرت اگر کوئی غلطی کوتاہی ہو جاوے تاں۔ اک رکشہ وی آ گیا پچھے، تے ساڈے کول کشتی وی آ گئی نے جی۔ آہ جی دیکھ سکدے ہو، رکشہ شیر تک آیا تے ہن اسی آپ جا رہے ہاں۔ بڑی جلدی ہے، میں اک ڈنڈا لے کے کھلوتا، نپ کے کھلوتا۔ غلطی نال بجا ہی گئی۔ چلو، مہربانی۔ میں نپی کھلوتا ہوں، لیکن ڈھے ہی گئی اتھوں۔ کوئی گل نہیں۔ ٹماٹر تے گوشت رل کے۔ او ویسے نہیں، اتوں مرچ مسالہ لا کے تے چل۔ نہیں، او نوں تے لائی ہے، تے میں کہانی۔ جی۔ ہن جیہڑی او کل گل کریندا پیا۔ آ ویلی ہو ویندی نا، ہک ادھی دیگ تے میں ہی رنی رکھساں، ٹھیک نہیں؟ بھائی آئی فون ہے۔ مار صاحب۔ آ دوستو، اسی تہانوں دیسی ویاہ دا نا، دیسی شادی دا کوئی شاٹ دکھانے آں، جتھے کھانا بندا پیا تے او کھانا وغیرہ تہانوں دکھانے آں۔ نال جیہڑے اوتھے پک ہن شیف، انہاں نال گل کروانا کہ کے سانوں کھوا رہے نے۔ Let's go, let's see. بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹب تلے رکھ دے۔ ٹب ایتھے رکھے گا، ٹب دے وچ۔ آہ جی تندور تے روٹیاں۔ صبر کر۔ ایہہ انکل ہوراں جیہڑے شیف نیں۔ جلدی جی میرا۔ جی جی۔ ہاں جی، زردہ جی، رنگ جے ہن پیسن۔ ہاں۔ زبردست۔ اچھا دوستو، جتھے شادی دا کھانا تیار ہو رہیا، اسی اوتھے کھلوتے واں تے انکل ہور ساڈے نال نیں جیہڑے کھانا پکا رہے نیں، تے اسی انہاں دے کول تھوڑا پچھنے آں کھانے شانے دے بارے وچ، اج سانوں کے کھواندے پئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کے حال نیں؟ ٹھیک ٹھاک؟ کے نام اے تہاڈا؟ میرا نام محمد علی۔ محمد علی صاحب، اتھوں لغاریاں دے ہی ہو؟ نہیں جی، بگا بلوچ۔ اچھا، بگا بلوچاں تے ہو، ٹھیک ہو گیا۔ کے کے پکا رہے ہو اج؟ ہاں جی، مرغا پکا رہے ہیں۔ اچھا، مرغا ہو گیا۔ اور اس کے بعد پلاؤ پکا رہے ہیں۔ جی، ٹھیک ہو گیا۔ اور زردہ پکا رہے ہیں۔ زردہ پکا رہے ہو۔ اور نال روٹی۔ روٹی۔ ہے۔ اچھا، روسٹ؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ اور سلاد ہے۔ سلاد وغیرہ ٹھیک ہو گیا۔ رائتہ ہے۔ ٹھیک ہو گیا۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے روٹی دی پکائی تسی کردے پئے ہو؟ جی ہاں، روٹی دی پکائی۔ صحیح۔ روٹی ٹھیک پکا رہے ہو؟ جی ہاں، سوہنی۔ صحیح۔ چلو، انشاءاللہ جس ٹائم اسی کھانا وغیرہ تیار ہوسی، کھاساں تے انشاءاللہ تہانوں دساں، لیکن نظام بڑا خوبصورت ہے، دیہات دی شادی ہے تے تہانوں انشاءاللہ دکھاواں گے۔ اچھا، تے پچھنے آں بھئی کتنے کو لوگ اتھے کھانا کھاسن، کتنے کو سامان تیار کریندے پئے نیں؟ جی چاچا، کتنے کو بندے دا کھانا تیار ہو رہیا؟ 500 بندے دا۔ 500 بندے دا؟ جی۔ دیہاتاں چ اکثر ودھ وی ویندے نیں بندے۔ جی ہاں، زیادہ نال ہو۔ جی، جی۔ بچے ہی ہو ویندے۔ جی، جی۔ چلو کوئی گل نہیں، مطلب اس حساب نال تیار کرنا پھر۔ چلو، تے آہ نظام تہاڈے سامنے جی، تے انشاءاللہ تہانوں بعد وچ دکھانے آں۔ ایہہ شادی تے مہمان آنا شروع ہو گئے جی۔ آہ ساڈے دولہا صاحب نیں، شادی انہاں دی ہو چکی تے ہن ولیمہ آئی۔ اور اپنا حال لے جی۔ ویڈیو بندی پئی بھائی علی۔ ایہہ ساڈا دلہن ہے جی۔ جی ہاں۔ جناب ساڈے پتریر صاحب نیں، بھائی نیں، آصف سلطان، عاصم سلطان، انہاں دی شادی، آہ ساری اسی برادری، ساڈے دوست بھرا آئے بیٹھے نیں۔ تے ایہدے چہرے تے مسکراہٹ نہیں آندی پئی، جیہڑا ہسنا سو تاں ہس لیسو۔ ہن میں تہانوں پتہ اگلی آ گئی ہے تے چھوڑنا کوئی نہیں۔ ٹھیک اے بھائی۔ دیہات دی شادی تہانوں دا کچھ آہ منظر دکھائیے۔ کچھ مہمان آ بیٹھے نیں، ذرا دیکھو۔ اے جی، کچھ مہمان بیٹھے نیں، چاچا حیات ہور بیٹھے نیں، بچے بیٹھے نیں۔ دی آمد ہو رہی ہے جی سارے۔ ہر کزن آسا۔ اچھا۔ پھر ایہہ بڑے آئے ہوئے۔ اپنا اپنا نام دس دو۔ احتشام علی۔ احتشام علی، اتھوں لغاریاں دے؟ لغاریاں۔ اچھا۔ جی، جہانزیب لغاری۔ جہانزیب لغاری۔ محمد عمران جی، لغاری۔ اچھا۔ نوید خان لغاری۔ نوید خان۔ عمیر لغاری۔ عمیر لغاری۔ بیٹا، تہاڈا ناں دس۔ محمد حسین۔ محمد حسین جی۔ ایہہ جی اسی انہاں دے پنڈ آئے ہاں شادی تے۔ ہاں جی، ایہہ بھائی، ایہہ دولہے دا بھائی ہے جی۔ ملک حبیب لغاری صاحب۔ کوئی نہ ملک یار۔ خان آ، خان۔ ملک کوئی نہ۔ اچھا، ٹھیک ہو گیا جی۔ آہ جی ساڈا نکا جیہا ویر ہے سکندر شاہ۔ تہاڈا کیا نام ہے؟ ثاقب۔ ثاقب۔ وقاص شاہ۔ وقاص، کیا حال؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ سب خیریت؟ نکے، اوروں ویکھیں بھائی، اوروں ویکھیں۔ ہن دیگاں شفٹ ہو رہیاں نیں۔ ایہہ دو چھور ترے نال رکھ نا، دھکے والے۔ چھوڑ دے توں۔ کنی لدنی کنی؟ کنی لدنی کنی؟ پئی او ڈھک لو۔ بس۔ میں نا بچے۔ بس ایہہ لگیا، ہن شفٹ ہو رہیا کھانا، تھوڑی دیر کھانا لگسی۔ آؤ ویکھن، چیک کراؤ ذرا ہن۔ ایہہ دیکھو جی، اگے زردے دی حالت ہو رہی، ہن حالت دیکھو، ماشاءاللہ، زبردست۔ او پتیلے، پلاؤ والے پتیلے بھی۔ او بریانی۔ ایہہ جی دیکھ سکدے ہو۔ زبردست جی، زبردست۔ حمزہ، کے لئی ودا؟ روٹی۔ روٹی، ماشاءاللہ، ٹھیک ہو گیا۔ عمران صاحب، کھانے دا کیا پلان ہے؟ کھانا انشاءاللہ کوشش ہے 2 بجے، 2:15 اینڈ۔ ہاں، شروع کراؤں۔ چلو ماشاءاللہ، دیکھ سکدے ہو جی۔ ہاں۔ توصیف، توں ہور تے کیہڑا کم ہے؟ میں برتن والی بٹھا آیا اوتھے جیہڑا انہاں نوں دھواون واسطے۔ باقی صرف انہاں پانی بھرا آیا۔ سامان منتقل کرانا باقی۔ ایہہ کی بنا رہے ہو؟ ایہہ سارے قورمے دی اک دیگ ہور بنا رہے ہیں۔ اچھا، اک دیگ ہور بنا رہے ہیں۔ ہاں جی، دیکھو، ماشاءاللہ، الحمدللہ۔ سر، ہتھ لاؤ۔ السلام علیکم شاہ جی۔ وعلیکم السلام جناب۔ سناؤ، کے کھانے دے حال احوال نیں؟ کھانا بہت اچھا بن رہیا جناب۔ اچھا، ماشاءاللہ۔ چاول ہے، گوشت ہے۔ ماشاءاللہ۔ جی ہاں جی۔ ٹھیک ہے۔ چار آئٹم ہیں۔ جی، جی۔ چلو، تے کس ٹائم شروع ہوسی کھانا؟ تقریباً 2:30 بجے شروع کر دیتا۔ اچھا، 2:30 بجے، 2 توں 2:30 درمیان شروع ہو۔ جی، ایتھے ہی ہے جی۔ چلو، ماشاءاللہ۔ جی۔ ٹھیک ہو گئے۔ ٹھیک۔ السلام علیکم۔ ٹھیک سر، ایہہ تھوڑا تیل زیادہ نہیں پا تا؟ ایہہ سر جی بات ہے نا، شائننگ اس نال بندی ہے۔ ٹھیک ہو گیا۔ بالکل رکھا سالن۔ لیکن بعض لوگ اعتراض وی کریندے نیں کہ بھئی تیل زیادہ پا دتا ہے جی۔ کوئی نہیں، اسی اوہدے آپ پا کے دساں، بہترین تک پا کے۔ بہترین، ٹھیک۔ ویسے کلر تو بہت اچھا ہے، ماشاءاللہ، اچھی کوکنگ ہے۔ آمین، آمین۔ آمین۔ ایک منٹ۔ ہاں بھائی۔ جاؤ۔ ملے؟ کیہڑا بندہ؟ ملنے، ملنے او کھلوتے جو، او سامنے۔ ملنے آ تے بندے۔ نہیں، او پچھدا پیا ہن میں۔ جناب، مبارک ہووے۔ خیر مبارک ہووے۔ ساڈے پتریر صاحب نی شادی ہوئی، اللہ پاک انہاں نوں بچیاں نال آباد رکھے۔ تے اس نال دی شادی تے اسی تیتریاں لغاریاں آئے آں۔ تحصیل نورپور تھل، ضلع خوشاب دے وچ۔ اللہ پاک تہانوں بچیاں نال آباد رکھے۔ تے بہت شکریہ جناب۔ ٹھیک ہے، مہربانی جی۔ دعا ایں کرے نا، میں دعا دے وئی میرے یوٹیوب تے کامیاب ہووے، وطن پیسے دینے آں۔ اللہ کامیاب کریسی تینوں۔ دعا دے۔ اللہ پاک یوٹیوب تے کامیاب کریسی۔ آمین، آمین۔ آپی توں وی دے نا۔ آپی۔ کے، کے، کے؟ ہاں جی، باجی ہور آئے نیں شادی دے موقع تے، میں آکھیا چلو کوئی انہاں دی مدد کر دئیے تے سانوں دعا ہی دیندے پئے نیں۔ ہاں۔ بہت شکریہ جی، بہت شکریہ میری بھین۔ ہاں جی، جیویں آہدن کہ کوئی شک نہیں، کوئی شک۔ لگدے پیاری چیز۔ جیویں آہدن کہ بھئی نا، چڑھدی جند ہر کوئی ویہدا تے ہٹدی کوئی نہیں ویہدا۔ تے آ ہن شادی ہو گئی ختم، ہر کوئی اپنے اپنے گھرو گھری جا رہیا۔ تے اے جناب لغاری صاحب، سر اپنا نام؟ ارشد رحمان۔ ارشد الرحمان صاحب نیں۔ محمد احسان۔ احسان صاحب نیں، اے لغاریاں توں نیں۔ تے اسیں انہاں دے اج گیسٹ آسے تے ہن اسیں چلے آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے جی۔ اللہ پاک۔ تے مہربانی سر۔ بخیر و عافیت۔ فی امان اللہ۔ ٹھیک ہے سر۔ اج شادی والا گھر ہے۔ صبح دے ٹائم رونقاں ہن، اللہ پاک اتھے رونقاں رکھے۔ بس۔ جی، جی، جی۔ اوکے، ماں جی۔ ٹھیک ہے، ماں صاحب، ٹھیک۔ سارے لوگ آپس وچ مل رہے نیں جی۔ آمین، آمین، آمین۔ آمین جناب۔ اے ساڈے بھرا نیں، اللہ پاک انہاں دی جلدی شادی کراوے۔ ٹھیک ہو؟ تے مہربانی سر۔ اللہ پاک تہانوں خوش رکھے۔ ٹھیک ہو گیا جی، موبائل دی بیٹری ختم ہو گئی، دوسرے موبائل تے تھوڑا دا رزلٹ تھوڑا۔ اسی جا رہے ہاں واپس، شادی ہو گئی ختم۔ تے اللہ پاک امن خیر دے، اللہ پاک اس گھر نوں خوشیاں نال آباد رکھے۔ تے چاہنا تہاڈے توں اجازت ملنے اگلے ویلاگ۔ اللہ حافظ، پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔